السلام علیکم، گڈ مارننگ، گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ اج اسیں پہنچ گئے آں حلال فوڈ فیسٹیول دیکھن واسطے مانچسٹر۔ بہت بڑا فوڈ فیسٹیول لگیا وے اور لوک بڑی تعداد چ نکلے نیں۔ تقریباً 15,000 ٹکٹ آن لائن فروخت ہوئے نیں اور ظاہر اے اینے ہی لوک آن گے اور جنہاں لوکاں نے آ کے ٹکٹ لیا اے، اوہناں دی تعداد الگ ہوئے گی۔ اسیں وی آن لائن ٹکٹ خرید لیا سی، پارکنگ دور ملی اے، پر اسیں پیدل پیدل چل کے اوتھے تک پہنچ گئے آں۔ تے اندر داخل ہوندے ہی وی بچیاں دا فیورٹ کریکٹر ماریو، لوئیجی نظر آ گئے نیں اور بچے بڑے خوش نیں بئی اوہناں دے نال۔ Hello, hello. بچے اپنے فیورٹ کریکٹر دے نال تصویراں بنوا رہے نیں اور بڑے خوش ہو رہے نیں، ہائی فائیو کر رہے نیں اور نال نال ہینڈ شیک کر رہے نیں۔ رافع وی گئے نیں بئی، تھوڑا شرماندے شرماندے رافع نے جا کے اوہناں دے سامنے ہینڈ شیک کیتا وے تے اوہناں نے پا لئی اے جپھی۔ واہ بئی واہ، زبردست جپھی پے گئی اے رافع نوں اور رافع بڑے خوش نظر آ رہے نیں۔ لو بئی، تصویر وی بن گئی، پوز وی بن گیا تے وڈی بچی فیر پچھے کیوں روے، وڈی بچی نے وی نال اک کلپ لے لیا۔ اس توں اگے آئے آں تے سٹال شروع ہو گئے نیں۔ خاصی سجاوٹ کیتی گئی اے۔ بہت بڑا ہال اے اور اوہدے اندر بہت زیادہ سٹالز لگے نیں۔ میں اینا بڑا ہال دیکھ کے حیران رہ گئی کہ اینا بڑا ہال اے تے ایہدی تیاری وچ کنا ٹائم لگیا ہوئے گا۔ اینے زیادہ سٹال لانے اور اینی زیادہ لوکاں نوں اکٹھے کرنا اور اوہدی تیاری کرنی خاصا محنت طلب کم اے۔ بچیاں دا اک ہور کریکٹر۔ بڑا پرسکون ماحول اے، لوک آرام دے نال خریداری کر رہے نیں اور ایتھے عبایاز تے بئی بڑی ورائٹی نظر آ رہی اے اور عورتاں نظر وی آ رہیاں خریداری کردے ہوئے۔ مرداں دے کپڑیاں دے وی سٹال نیں، عبایاز دے سٹال نیں، مختلف دکاناں سانوں نظر آ رہیاں نیں۔ ایہہ بڑا پیارا بنیا ہویا وے، ڈیکوریشن وی اے اور نال سرونگ ٹرے وی اے۔ چاہے تسیں ایہنوں ایز اے ڈیکوریشن یوز کرو، بہت ہی پیارا لگ رہیا۔ زیادہ تر ڈرائی فروٹ واسطے ایسی چیزاں استعمال ہوندیاں نیں تے نال ہی زبردست قسم دی پئی اے جیولری۔ بئی جیولری پئی ہووے تے عورتاں تے بئی اوتھے ضرور کھڑیاں ہوندیاں نیں اور کچھ نہ کچھ اوہناں نے اوتھوں لینا وی ہوندا وے۔ اور نگاں والیاں تے ویسے ہی بڑیاں پیاریاں نیں، بہت اچھے سٹونز لگے ہوئے نیں اور بڑے خوبصورت نظر آ رہیاں نیں جیولری۔ رنگ برنگے پتھر اور بڑے سوہنے ڈیزائن۔ اک سٹال نظر آ رہیا وے سانوں دیکھ کے، بئی بڑا مسکرا رہے نیں دونوں۔ ہائے، اوہناں نے وی سانوں ویلکم کیتا وے، ہائے کیتا وے تے اسیں وی اوہناں نوں ہتھ ہلا دتا وے تے اگے آ گئے آں۔ اگے سانوں اک ہور سٹال نظر آیا اے۔ ایتھے جی آئل پئے نیں اور مختلف چیزاں پئیاں نیں۔ جبے دے سٹال تے اسیں پہنچے آں تے اسیں کہیا رافع واسطے اک جبہ لے لئیے، پر پتہ چلیا کہ بڑے سائز دے نیں سارے، بچیاں دے سائز ایہناں کول نہیں نیں۔ بہت اچھے جباز ایہناں دے کول نیں۔ عبایا دی مینوں خاصی دکاناں نظر آ رہیاں نیں اور سب دکاناں توں کچھ نہ کچھ خریداری ہو رہی اے۔ دیکھو، عورتاں تے ویسے وی اگر نہ وی کچھ لینا ہووے، ایسے موقعے تے ایسا کوئی ایونٹ آندا وے تے فیر لوک کچھ نہ کچھ تے ضرور خریداری کردے نیں۔ کہندے نیں بئی اینی دور آئے آں اور اسیں کچھ تے خریدیے۔ کیپس وی پئیاں نیں عبایا دے نال جیہڑیاں استعمال ہوندیاں نیں۔ بڑے سٹائلش اور بڑے اچھے عبائے تہانوں نظر آ رہے نیں۔ عطر دے سٹال خاصے نظر آئے۔ عطر وی خاصا لوک یوز کردے نیں۔ مینوں عبایا توں بعد عطر دے سب توں زیادہ سٹال مینوں نظر آئے نیں۔ چلو بئی چلدے جا رہے آں، نال نال دیکھدے جا رہے آں اور جیولری دے وی خاصے سٹال ایتھے ہیگے نیں۔ دیکھدے جاؤ، بڑے خوبصورت کلرفل چیزاں You know, باقاعدہ ڈمیاں وی کھڑیاں کیتیاں ہوئیاں نیں۔ ڈمی نوں پا کے وی اوہناں نے پورا کھڑا کیتا ہویا وے۔ لو بئی، اک ہور عطر آ گیا۔ بڑیاں ایہناں کول خوبصورت ورائٹی پئی اے عطر دی۔ چلو جی، تھوڑی دیر لئی اسیں باہر نکل آئے آں۔ کھان پین the جیہڑا سامان اے سارا، جو جو سٹال لگے نیں حلال فوڈ دے، اکھاں بند کر کے کھاؤ، جیہڑی چیز مرضی کھاؤ، کوئی شک و شبہ نہیں۔ سارے سٹال باہر نیں اور لوک دیکھو لائناں لگیاں ہوئیاں نیں، سارے کیوز تہانوں نظر آ رہے نیں کہ جیہڑے لوکاں نے خریداری کرنی اے۔ کوئی برگر لے رہیا، کوئی چپس لے رہیا، کوئی فش لے رہیا۔ بہت زیادہ سٹال نیں ایتھے۔ اور ایتھے دیکھو سکون، ایہناں نے اُپر ٹینٹ لایا ہویا وے اور نیچے بینچز پئے نیں۔ آرام دے نال سامنے توں فوڈ خریدو اور ایتھے بیٹھ کے انجوائے کرو۔ دھپ نہیں اے، بدل نیں اور آرام دے نال لوک بیٹھ کے کھا رہے نیں۔ دیکھو ہر اوہدے سامنے تہانوں نظر آن گے لوک۔ لو بئی، اک کریکٹر سانوں ہور نظر آ گئے ہتھ ہلاندے ہوئے۔ کنے سارے لوک نیں اور کنے آرام دے نال، کوئی بدنظمی تہانوں ایتھے نظر نہیں آئے گی، سکون، اطمینان تہانوں آرام نظر آئے گا۔ چلو جی، اسیں وی ایہناں نوں دیکھ کے ہتھ ہلا دتا۔ اگے چلدے جا رہے آں۔ اگے سانوں فلسطین دا کچن نظر آیا۔ ایتھے دیکھنے آں بئی فلسطین والے کی کجھ کھاندے نیں۔ اوہناں نے بنا کے رکھیاں نیں کجھ ڈشاں۔ ایہناں نے کوئی سالن اے، کوئی چٹنی ٹائپ اے اور باقی رائس دیاں ڈشاں نظر آ رہیاں نیں ایہناں دیاں۔ بہت سارے سٹال نیں، پر سب توں بڑا فائدہ ایہہ کہ حلال فوڈ فیسٹیول، اس توں جیہڑی چیز مرضی کھاؤ، اکھ بند کر کے کھاؤ۔ اسیں وی ایتھے تھوڑا بیٹھ گئے آں کہ بئی ساہ لئیے، تھوڑا جیہا تھک وی گئے آں اور گرمی اندر ہال وچ خاصی گرمی، تھوڑا جیہا فریش ہو لئیے، تھوڑا جیہا کجھ کھا لئیے، پانی شانی پی لئیے، فیر دوبارہ اندر جاواں گے اسیں اک دوبارہ دا چکر۔ اور نال ہی اے، بالکل دور نہیں اے، بس نال ہی گیٹ اے۔ اسیں کجھ کھا پی کے کر کے فیر اسیں اندر چلے جاواں گے۔ لو بئی، رافع صاحب نے تے لے لئے نیں فرائز اور رافع صاحب شاید چل چل کے تھک گئے نیں، تھوڑا موڈ خراب لگدا پیا منڈے دا، بڑا سوچ سوچ کے کھا رہے نیں۔ لو بئی، برگر کھادے جا رہے نیں بئی، برگر ٹرائی کر رہے آں اسیں۔ بڑا مہنگا والا برگر اے ایتھے دا ایہہ جیہڑا، 12 پاؤنڈ دا برگر جیہڑا وے، ہاف برگر ایہہ 12 پاؤنڈ دا ملیا وے۔ اسیں ٹرائی بیس تے لیا وے کہ ایہنوں ٹرائی کریے۔ نور فاطمہ ٹرائی کرن لگی اے، دیکھنے آں بئی ہن کیسا نکلدا وے۔ ننو دے تاثرات دسن گے۔ چنگا لگیا لگدا اے۔ چلو جی، اسیں دوبارہ ہال وچ آ گئے آں۔ ایہہ اک یوٹیوبر نیں، اوہناں نے اپنا شو ختم کیتا وے کوکنگ دا اور نیچے سٹیج توں اترے نیں اور ایہناں دے جیہڑے فین نیں، ایہناں دے نال ہن تصویراں وغیرہ کھچوا رہے نیں اور ایہناں نوں پسند کر رہے نیں جیہڑے ایہناں دے مداح نیں۔ پر ایسی جگہ تے ایہہ دیکھ لو بئی، ایسی جگہ تے اسیں وی پتہ کرن واسطے آئے آں کہ پلوشہ کک نے آ کے اپنا شو کرنا اے، جیہنوں دیکھن واسطے دور دور توں لوک آ رہے نیں اور ساڈے گھر والے وی بڑے شوق نال اسیں سب دیکھنے آں تے پلوشہ دا دیکھنا وی اسیں۔ اسی وجہ دے نال اسیں جیہڑا اینا سفر وی کر کے آئے آں کہ مین مقصد سی پلوشہ نوں وی دیکھنا وے بچیاں نے۔ تے چلو بئی، ایتھے اسیں پتہ کر لیا وے، تھوڑی دیر تک اوہناں دا شروع ہوئے گا، صفائی وغیرہ ہو جائے گی ایہدی، تے فیر اوہناں دا شروع ہوئے گا۔ تے اسیں بچیاں دے سیکشن دی طرف آ گئے آں کہ چلو ایدھر دا وی اک جائزہ لے لئیے۔ ایتھے وی جھولے وولے چلدے پئے نیں تے بچے وی لگے ہوئے نیں جھولے لین واسطے۔ بڑے کلرفل چیزاں نیں اور لائٹاں جل رہیاں نیں اور بڑا مزہ پیا آندا بچیاں نوں۔ تے ایسی چیزاں فیر کھان پین نوں وی ملے تے نال نال گیمز مل جان تے بس سونے تے سہاگا ہو جاندا اے۔ ایہہ لو بئی، ٹرین چلدی پئی اے۔ گڈی جاندی اے چھلانگاں ماردی، مینوں یاد آوے میرے یار دی۔ چلو وی، گڈی چھلانگاں ماردی جا رہی اے تے ایہہ بچے بڑے خوش نیں، وچ وڈے وی کجھ بیٹھے نیں۔ پیرنٹس دی کوشش ایہی ہوندی اے، کوئی ایسا ایونٹ لگدا وے تے بچیاں نوں لے کے فوراً آندے نیں، کیونکہ ایتھے آؤٹ ڈور بہت گھٹ جیہڑا وے ایکٹیویٹیز ہوندیاں نیں۔ اس توں لوک فوراً ایسے کوئی موقع ہوندا اے، اوہنوں ضائع نہیں کردے نیں۔ تے ایہہ قرآنی آیات لکھ رہے نیں بھائی صاحب۔ ایہہ بڑا زبردست، ایہناں دی رائٹنگ بہت اچھی اے۔ اور دیکھو کنا مہارت اے ایہناں دے لکھن وچ اور بڑی خوبصورت ایہناں نے لکھیا وے۔ ایہناں نے دعا میرے سامنے لکھیا وے اور اپنی مرضی دا تسی اوہناں کول لکھوا لوو۔ ایہناں دے پینسلاں پئیاں نیں، رنگ پئے نیں ایہناں دے، اور تسی جیہڑے وی کلر کہو گے، اوہ تہانوں لکھ کے دے دین گے۔ تے بہت اچھا ایہناں کول ہنر، بہت اچھا اے ایہناں دا۔ بکس آ گئیاں، کلرفل چیزاں پئیاں نیں۔ مختلف کلر جیہڑے نیں اکھاں نوں اینے بھاندے نیں نا کہ تسی بس دیکھدے ہو تے فوری طور تے بندہ متوجہ ہو جاندا وے اس طرف۔ چلو بھئی، چلدے جا رہے آں۔ یلو فلور بہت اچھا لگ رہیا اے۔ یلو فلور نے بڑا کم سوہنا کر دتا وے۔ انتظامیہ دے وی وچ لوک پھر رہے نیں، دیکھ رہے نیں اور اس طرف آ گئے نیں جی سوہنے سوہنے پھل۔ لو بھئی، ایہہ باسکٹ جیہڑی اے 15 پاؤنڈ، نال نال قیمتاں اوہناں نے لکھ کے لائیاں نیں، 12 پاؤنڈ اور ایہہ وی 12 پاؤنڈ۔ ایہناں نال نال ایہناں دی پرائسز وی موجود نیں۔ بڑے زبردست پھل نیں۔ اگر اسی سدھا ہن نکلنا ہوندا نا تے ایتھوں اک باسکٹ شاید اسی خرید ہی لیندے۔ پر ہلے ساڈا بہت زیادہ باقی اے۔ ہلے تے اسی ادھا وی نہیں پھرے آں، ادھا وی نہیں گھمے آں۔ نال اک چکر باہر دا لایا، فیر اندر آ گئے آں، فیر اس طرح اندر باہر چل رہیا وے۔ لو بھئی، ایہہ دیکھ لو، شاور دیکھ لو، چاکلیٹ شاور۔ تسی ویسے پانی والے شاور تے دیکھے ہی ہون گے، پر ایہہ چاکلیٹ دا شاور دیکھ لوو کس طرح کنا خوبصورت پیا لگدا وے۔ چاکلیٹ نوں پگھلایا ہویا وے اور سٹرابیریز دے اتے پا کے بچے کھاندے نیں۔ نال نال میلٹ کرن واسطے چاکلیٹ پایا جا رہیا وے اور میلٹ ہو جائے گا اور فیر اوہنوں سٹرابیریز دے اپر پا کے تے بھئی بڑے شوق نال کھادا جاندا اے۔ ٹھنڈی ٹھنڈی سٹرابیری تے گرم گرم چاکلیٹ تے بھئی کھان دا بہت مزہ آندا اے۔ ایہناں کپس وچ پا کے سٹرابیریز رکھیاں ہوئیاں نیں۔ جس طرح ہی کوئی آرڈر کردا وے، نال ہی ادھروں آ کے گرما گرم چاکلیٹ اپر پگھلیا ہویا پا دتا جاندا وے۔ لو بھئی، ایہہ تیار ہو رہیا اے کپ۔ اوہ ساڈے ول دیکھدے پئے نیں کہ بھئی ایہہ ساڈی ویڈیو بنا رہے نیں تے بھئی ہن اسی تے بنانی اے ویڈیو، بنانی تے اسی آئے آں۔ لو جی، اک سٹال ہور نظر آ گیا اے۔ ایہہ بڑے پیارے جیہے بھائی صاحب نیں، ایہناں نے سانوں کھجور دی آفر کیتی اے کہ کھا لو تے اسی کھا لئی اے اجوا کھجور تے بولیا شکریہ۔ ایتھے لوک بیٹھے نیں اور بھئی انتظار ہو رہیا اے پلوشہ دا۔ دیکھدے منڈیاں گھما گھما کے بھئی لوک دیکھدے نیں کہ پلوشہ بس چھیتی نال آ جاوے تے فیر اسی اوہناں دا دیکھیے تے اسی we wait کر رہے آں پلوشہ دا۔